شریف مرحوم دے ایصال ثواب دی بابرکت محفل پاک وچ حاضر ہاں، دعا کرو اللہ کریم قبول فرمائے۔ دیکھو نا علماء دا جمع غفیر ہے، غالباً کافی اسٹیج ہے محفل ہوندیاں نے جن دے وچ علماء کافی ہوندے نے، لیکن اب دیکھو نا بھائی محمد شریف مرحوم دے ایصال ثواب واسطے کنے علماء موجود نے، مصلی رسول تے کھلون والے، اور خطیب پاکستان دا ماشاءاللہ بڑا قیمتی وقت کڈے، آپ بھی قیمتی وقت کڈ کے آئے ہو۔ خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، شیر اہل سنت، خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری ندیم شاہد حمدمی صاحب پیر طریقت راہبر شریعت نے ماشاءاللہ انہاں دا خصوصی خطاب ہوئے گا ساڈے مہمان نے ماشاءاللہ علماء دا مجمع ہے، پاک محفل ہے نا، علماء دا مجمع مصلی رسول تے کھلون والے، اور ایک ایک رکعت وچ پورا پورا قرآن پڑھنا ہے ماشاءاللہ ماشاءاللہ۔ علماء نو بلایا، ان دا مطلب اے وے کہ بھائی محمد شریف مرحوم انہاں دے صاحبزادے یا انہاں دی روح یا انہاں دے لواحقین خاندان والیاں نو سرکار دے غلاماں نال محبت ہے، ہاں جی، اور سرکار دے غلام جڑا مصلی رسول تے کھلوندے نے انشاءاللہ اپنی اپنی حاضری پیش کرن گے۔ مختصر وقت دے اندر میں اپنے ملفوظات آپ حضرات دے گوش گزار کر کے اجازت چاہاں گا، بڑی توجہ دے نال سننا ہے، یہ محفل ہے ایصال ثواب دی، اور کوشش کریا کرو ماشاءاللہ ایصال ثواب دی اس طرح محفل ہوئے، بڑا سونا انتظام کیتا سارے نو آواز پہنچان واسطے ساؤنڈ، تاکہ ہر تک اچھی طرح آواز پہنچ سکے، اور ماشاءاللہ اسٹیج لگا، پنڈال بنایا، اور اے ساری محفل دا ثواب کس واسطے آ کہ بھائی محمد شریف مرحوم اس دے واسطے اے ایصال ثواب کیتا جائے۔ تو موضوع ہے ایصال ثواب، اس دے حوالے دے نال دو چار گلاں کر کے اجازت چاہاں گا۔ مسلمان مرن والا مسلمان ہوئے اس دے واسطے قرآن مجید پڑھ کے بخشنا، نفلی حج کرنا، نفلی عمرہ کرنا، نفلی صدقہ دینا، سمجھ آ رہی ہے نا، نفلی صدقہ دینا، نفلی صدقہ کیتا، مرن والے دی طرفوں کسے غریب نو کھانا کھلا دیتا، کسے یتیم نو کپڑے دے دیتے، عالم دین نو دینی کتاب لے کے دے دیتی، اس دے نا دی مسجد وچ صف بچھوا دیتی، پنکھا لگوائیتا، کھانا کھلایا، قرآن مجید نو پڑھیا، پڑھ کے بخشیے، یہ دیتے تمام امت دا اجماع ہے کہ ان دا تمام دا ثواب مرن والے مسلمان نو پہنچدا ہے۔ کتاب دا نام ہے، ہن جڑی گل کیتی ہے یہ میں کیتا دعویٰ، تے دعوے تے ہن میں دین لگا دلیل۔ 855 ہجری دا امام ہے، امام دا نام ہے امام بدر الدین عینی رحمت اللہ تعالی علیہ، جنہ نے 5 جلدہ دے اندر بخاری شریف دی شرح لکھی ہے عمدۃ القاری۔ اس پوری امت دے اندر بخاری شریف دی سب تو ضخیم ترین شرح لکھن والا جنہ نے اس پوری امت دے احسان کیتا ہے، ان دا نام ہے امام بدر الدین عینی رحمت اللہ تعالی علیہ۔ 855 ہجری وچ انہاں دا وصال ہے، انہاں دی ایک کتاب ہے البنایا شرح ہدایہ۔ ہدایہ او کتاب ہے جنوں ہر مکتبہ فکر والا پڑھدا تے پڑھاندا ہے۔ ہدایہ او کتاب ہے اسلام دی جنوں پڑھیے نماز سمجھ وچ آوے گی، جنوں پڑھیے کا نام ہے البنایا فی شرح الہدایہ، جز 2 جلد 1 صفحہ 1612 تے ایک دل عربی دی موجود ہے جڑی ان تانوں سنان لگا وا، تسی کہی جانا سبحان اللہ۔ ان المسلمین یجتمعون فی کل عصر و زمان یقرؤون القرآن ویہدون ثوابہ لموتاہم
امام بدرالدین عینی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب البنایا فی شرح الہدایہ جلد نمبر 1 کے جز نمبر 2 صفحہ نمبر 1612 تے گل موجود چھاپا المکہ المکرمہ دا لکھ دینے ہر دور دے اندر ان المسلمین فی کل عصر و زمان بے شک دے اندر شک کوئی نہیں ہر دور دے اندر پاویں صدیق اکبر دا دور ہوئے پاویں پاک عمر دا دور ہوئے پاویں پاک عثمان دا دور ہوئے پاویں مولا علی دا دور ہوئے پاویں حضرت عمر بن عبدالعزیز دا دور ہوئے ہر دور دے اندر ہر زمانے دے اندر اے مسلمانہ دی عادت رہی ہے مسلمانہ دا اندے تے اجماع رہے آئے اور رب دے قرآن دی تلاوت کر دینے یقرؤون القرآن اللہ سونے دے سونے قرآن دی تلاوت کر دینے وَيَحْدُونَ ثَوَابَهُ لِمَوْتَاهُمْ اس قرآن پڑھے ہوئے دا ثواب مسلمان جڑے دنیا تو جا چکے نے انہاں نو بخش دے رہندے نے پتہ کی چلیا صحابہ کرام دا دور ہوئے تابعین دا دور ہوئے تبا تابعین دا دور ہوئے ہر دور ہر زمانے دے اندر ہر کلمہ پڑھن والے مسلمان دا اس گل تے اجماع ہے اتفاق ہے متحد نے کہ مرن والے مسلمان نو قرآن دا ثواب بخشنا چاہیے ہے سمجھ آگئی گل دوسرا مسئلہ تھوڑی دیر تو بعد اسی فروٹ رکھنا ہے دودھ رکھنا ہے پانی رکھنا ہے روٹیاں رکھنیاں نے لنگر شریف رکھنا ہے پھر علماء اکرام نے رب دا قرآن پڑھنا ہے کنا پڑھنا ہے علماء اکرام نے رب دا قرآن پڑھنا ہے پھر دعا منگنی ہے پھر سرکار دی امت پہ تقسیم کرنا ہے ہن اے سارا میں ثبوت مولا حسین دے نانے دی حدیث سنا کے دین لگا کتاب کا نام یسریح الاوس شرح ترجمہ لکھن والا امام ابو سعید السلمی رضی اللہ تعالی عنہ جلد نمبر 1 کے صفحہ نمبر 101 کے چھاپا بیروت لبنان دا امام ابو سعید السلمی رضی اللہ تعالی عنہ فرما دینے میرے سونے تے پاک پیغمبر امام الانبیاء علیہ السلام دیاں 4 بیٹیاں نے 3 بیٹے نے جب حضرت ابراہیم میرے نبی دے پتر دا نام ہے حضرت ابراہیم ان دا وصال ہویا ہے اللہ دے سونے نبی دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ میرے سونے نبی پاک علیہ السلام دے سونے تے پیارے صحابی نے روئے نے اکھاں جو آنسو جاری ہوئے نے جدو اللہ دا نبی پتر دی وفات تے رویا صحابہ کرام دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں حضرت ابو ذر پوچھ دے نے سونیا تسی رون تو منع کر دے میرے پاک پیغمبر امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہاں ابو ذر جڑے رون دے اندر بین کیتا جائے آہو بکا کیتی جائے اور رونا گناہ بن جاندا ہے مگر پتر دے وصال تے اکھاں وچوں غم دی وجہ تو صرف آنسو آ جان اے رونا جائز ہے دجی آواز صاف تے واجے دی اے گناہ ہے رونا ماں دے مرن تے رون تا آئی جاندہ ہے باپ دے مرن تے رون تا آئی جاندہ ہے دیاں پتران دے مرن تے رون تے آئی جاندہ ہے جب شادی دا موقع ہوئے جب بہنا دا ویاں ہوئے شادی ہوئے ویرانو رون تا آئی جاندہ ہے ماما نو رون تے آئی جاندہ ہے وہ کیسا منظر ہوئے دا جب حسین دا نانا ہو جندے آنسوان دا ایک قطرہ ہو عرش نالو بھی قیمتی ہے
فرش نالوں بھی قیمتی ہے۔ میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو گئے۔ جب تیسرا دن ہویا، تیجے دا دن ہویا، میرے پاک پیغمبر نے فرمایا دوستو بزرگوں نوجوانوں سنیو، میں پکارن لگا ہوں، میں سنان لگا ہوں۔ مولا حسین دے نانے دا فرمان موجود ہے۔ تیجا دن ہویا، میرے سونے نبی نے صحابہ میں بلایا، جنہیں بائی شریف مرحوم دے صاحبزادے تے بھائیاں نے، انہاں دے خاندان والے نے مہماناں نو بلایا، علماء نو بلایا، بلیاں تے سجناں نو بلایا۔ اے میرے آقا دی سنت تے عمل کیتا ہے۔ میرے پاک پیغمبر دے صحابہ آ گئے نے، میرے نبی نے فرمایا ابو ذر لبیک یا سیدی یا رسول اللہ۔ میرے نبی نے فرمایا ابو ذر سونیا میں حاضر ہاں، لجپالا میں حاضر ہاں۔ میرے نبی نے فرمایا ابو ذر کھجوراں لایا، حضرت ابو ذر بالتمرن کھجوراں لایا۔ میرے نبی نے فرمایا واللبن، ابو ذر دودھ بھی لایا، حضرت ابو ذر کھجوراں بھی لایا، دودھ بھی لایا۔ میرے نبی نے فرمایا وخبز من شعیر، میرے نبی نے فرمایا جو دیا روٹیاں ملایا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جوان دیا روٹیاں ملایا ہے، دودھ بھی لایا ہے، کھجوراں بھی لایا ہے۔ میرے نبی دے فوادہ آہا عند النبی صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ذر غفاری میرے نبی دے صحابی نے توجہ یہ سارا کھانا میرے نبی دے سامنے رکھ دیتا، میرے نبی دے سامنے رکھ دیتا۔ فقرأ رسول اللہ صلی اللہ علیہ وسلم الفاتحہ، پھر اللہ دے نبی نے کھانا سامنے رکھ کے ختم پڑھنا شروع کر دیتا۔ میرے سونے نبی نے ختم پڑھنا شروع کر دیتا۔ میرا ویر، میرا دوست، میرا نوجوان پائی اس حدیث نو اپنیاں اکھاں نال ویکھنا چاہے، زبان نال پڑھنا چاہے، جدو دل کرتا ہے حدیث پاک پڑھ سکتا ہے، دیکھ سکتا ہے۔ میرے سونے نبی نے فقرأ رسول اللہ صلی اللہ علیہ وسلم الفاتحہ، میرے سونے نبی نے سورۃ فاتحہ الحمدللہ رب العالمین، بابا جی کہہ دے سبحان اللہ۔ میرے نبی نے سورۃ فاتحہ پڑھی، پھر سورہ اخلاص 3 مرات، 3 مرتبہ قل هو اللہ احد سورہ اخلاص پڑھیے۔ پھر میرے سونے نبی نے رفع یدیہ للدعاء، میرے سونے نبی نے دعا واسطے ہاتھ اٹھائے، میرے سونے نبی نے دعا واسطے ہاتھ اٹھائے۔ پھر میرا نبی عرض کرتا ہے مولا وہبت ثواب ہذہ لابنی ابراہیم، اے اللہ اے پورے کھانے دا ثواب، ختم دا ثواب، کلام دا ثواب، قرآن دا ثواب میں اپنے پتر جناب ابراہیم دی روح نو بخشنا وا۔ میرے پاک پیغمبر نے دعا منگی ومسح یدیہ علی وجہہ، پھر سونے نبی نے اپنے ہاتھوں نو اپنے چہرے تے پھیرے آئے۔ فامر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا ذر ان یقسمها بین الناس، پھر میرے نبی نے حضرت ابو ذر نو فرمایا اے ابو ذر اے جڑا کھانا جڑا میرے سامنے پیا ہے ختم پڑا گیا ہے، اے ابو بکر نو بھی دے دے، پاک عمر نو بھی دے دے، پاک عثمان نو بھی دے دے، حیدر کرار نو بھی دے دے، حضرت بلال نو بھی دے دے، میرے غلامہ نو ونڈ دے، میرے صحابہ نو ونڈ دے، آن والے غلامہ نو ونڈ دے۔ حضرت ابو ذر فرما دے نے میں لنگر ونڈے آئے، پتہ کی چلیا
کھانا سامنے رکھنا، رب دا قرآن پڑھنا، اوندا ثواب مرن والے مسلماناں نو بخشنا، اے مولا حسین دے نانے دی سنت ہے۔ سمجھ آئیے؟ ہن آخری حدیث پاک توجہ نال کہو ہاں سبحان اللہ۔ جنوں جنوں گل دی سمجھ آئیے کہہ دے سبحان اللہ۔ کتاب دا نام ہے المعجم الاوسط، امام حافظ طبرانی 360 ہجری میں چندہ وصال ہویا ہے۔ جلد نمبر 7 صفحہ نمبر 260 تے 969 ورکے دا سجا پاسا تے پہلی سطر تو حدیث شروع ہو رہی ہے، چھاپا بیروت لبنان دا۔ دوسری کتاب، کیونکہ جس وکیل صاحب جس دعوے تے دلیل نہ ہوئے او دعویٰ فا ہوا باطل، انہوں دعویٰ باطل ہوندا ہے۔ میں دعویٰ کیتا ہے کہ کھانا سامنے رکھ کے قرآن پڑھ کے دعا کرنا اے میرے آقا دی سنت ہے۔ تو میں دلیل پہلو ایک دیتی ہوں دوجی دین لگا۔ دوسری کتاب کا نام ہے مجمع الزوائد، جلد نمبر 10 سے امام حیثمی رحمت اللہ تعالی علیہ۔ مگر کی کریے ہن ساڈی قوم، ساڈے دوست، ساڈے احباب قرآن نو مسجدہ تکر محدود کر دیتا، حدیثہ نو مسجدہ تے علماء تکر محدود کر دیتا۔ اقبال بولے آئے باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری، باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری، اے پشتائے سلطانی ملا یہ پیری۔ کتاب دا نام ہے مجمع الزوائد، جلد نمبر 10 صفحہ نمبر 69 ورکے دا سجا پاسا تے تیجی لین تے حدیث موجود۔ اس تو اگلی کتاب دا نام شرح الصدور، لکھن والا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ، نامی صدی ہجری دا مجدد امام حافظ مفتی شیخ الحدیث مجدد وقت دا مجدد امام، جنہ دی ایک کتاب دا نام ہے میرے دوست بزرگوں علماء جانتے نے جلالین۔ پہلے 15 پارے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دی کتاب درس نظامی میں پڑھی تے پڑھائی جان والی کتاب، انہاں دی کتاب دا نام ہے شرح الصدور، صفحہ نمبر 127 تے حدیث موجود ہے۔ میری دلیل جڑی سنان لگا وا، اس تو اگلی کتاب دا نام ہے مشکات المصابیح، جلد نمبر 1 صفحہ نمبر 206 ورکے دا سجا پاسا لین نمبر 1 تے حدیث موجود ہے، جڑی اپنے دوستاں بزرگاں نوجواناں تے بھائیاں نو پڑھ کے سنان لگا وا۔ کبھی نا اے آپ دے کولو بنائیے، کون ہے یار اپنے کولو بنا لگا، میں سرکار دا فرمان پڑھنا پیا۔ اے حدیث اگر میرا کوئی دوست تسلی کرنا چاہے، دیکھنا چاہے، پڑھنا چاہے، جامعہ مسجد غوثیہ رضویہ میرے کول موجود ہے، اللہ دے فضل و کرم دے نال پڑھاواں گا، تسلی کراواں گا۔ ہن میں پہلو عربی دی عبارت پڑھاں گا، پھر ایک ایک لفظ دا ترجمہ سناواں گا۔ کتاب دا نام ہے مشکات المصابیح، جلد صفحہ 206 ورکے دا سجا پاسا، پھر لین نمبر 1 تو شروع ہو رہی ہے حدیث پاک۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مل میت فی القبر الا کالغریق المتغوط ینتظر دعوة تلحقه من اب او ام او اخ او صدیق فاذا لحقته کان احب الدنیا وما فیہا۔ میرے سونے نبی نے فرمایا جب دعا کرن والا باپ ہوئے یا ماں ہوئے یا بیٹا ہوئے یا بیٹی ہوئے یا بہن ہوئے یا دوست ہوئے یا رشتہ دار ہوئے، فرمایا اللہ آسمانہ تو اس دعا والی محفل دے اندر، اس ختم والی محفل دے اندر رب کائنات فرشتیاں نو بھیج دائے۔ ختم دی محفل وچ اسی آنے ساڈے نال رب دے فرشتے بھی آندے نے، رب دے فرشتے آندے نے، انہاں کول سونے دے قلم
चांदी दे कागज हुंदे ने दुआ करन वाला बाप होवे मां होवे बेटा होवे बेटी होवे बहन होवे रिश्तेदार होवे दोस्त अहबाब होवे उलमा हो दुआ करन वाला कोई भी मुसलमान होवे मेरे सोने नबी ने फरमाया सोने दे कलम चांदी दे कागज इन्हां दे नाल जिन्ने जिन्ने दुआ कीती हुंदी है उनदा नाम लिख लेंदे ने जदों दुआ बंदा कर लेंदा फरिश्ते ओनू नूर दे तबाका दे अंदर नूरानी रुमाल लपेट के कपड़ा लपेट के मरन वाले मुसलमान दे कोल ले जांदे ने कहंदे ने ऐ मुसलमाना ऐ गहरी कब्र वालिया ऐ दुआ फलां ने कीती तेरे बाप ने कीती है ऐ दुआ तेरी मां ने कीती है ऐ दुआ बेटे ने कीती है ऐ दुआ बेटी ने कीती है ऐ दुआ तेरे रिश्तेदार आया सी उन्हें कीती है मेरे सोने नबी पाक इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ दुआ दी बरकत दे नाल जे मरन वाला मुसलमान नेक हुंदा रब उनदे दर्जे बुलंद करदा है जे गुनाहगार हुंदा है ओ दुआ दी बरकत दे नाल रब उनदी कब्र नू जन्नत दा बाग बना देंदा है ते असी हुण रब दा कुरान पढ़ना फिर की करनी है फिर की करनी है पता चलिया ईसाले सवाब ते हजारां दलाइल ने वक्त तुहाडा भी कीमती मुख्तसर है उलमा इन्हां दा भी कीमती वक्त है दुआ करने अल्लाह करीम ये पूरी महफिल दा सवाब जो कलामे पाक पढ़ा जाना सदका और खैरात किया जाना तमाम दा सवाब अपने प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम दे नवासियां दा सदका तमाम उम्मत मुसलमा बिलखुसूस भाई मोहम्मद शरीफ मरहूम दी रूह नूं पहुंचाए आमीन वमा अलैना इल्लल बलागुल मुबीन।